اول حمد خدا دا، ورد کیجے۔ عشق کیتا سو جگ دا مول میاں، پہلاں آپ ہی رب نے عشق کیتا۔ معشوق ہے نبی رسول میاں۔ عشق پیر فقیر دا مرتبہ اے۔ مرد عشق دا بھلا رنجول میاں۔ عشق واسطے رب حبیب اتے کیتا آپ فرقان نزول میاں۔ کھلے تنہاں دے باب کولوں، اندر جنہاں کیتا ہے عشق قبول میاں۔ وارث عاشقاں تے کرم رب دا اے۔ او جنہاں کیتا ہے عشق حصول میاں۔ واہ جی۔ اور بابا جی اپنی کتاب چ فرمایا ہے، ایہہ قرآن مجید دے معنی نیں جیہڑے قول میاں وارث شاہ دے نیں۔ میرے تے اک سوال ہویا کہ قرآن پاک دا دل سورہ یاسین ہے تے ہیر وارث شاہ دا دل کی ہے؟ اس سارے اک سوال دا جواب دین واسطے میں اک سال ریسرچ کیتی اس کتاب تے۔ اس توں بعد میں اس کتاب چوں جیہڑیاں پنج لائناں کڈھیاں کہ ایہہ نیں اس کتاب دا دل، اوہ سماعت کرو۔ نبی باجھ شفاعت نہ کسے کرنی، رب باجھ کوئی بخشن ہار ناہیں۔ گھاٹ فقر دا باجھ حسین ناہیں، باجھ صدق دے لنگھنا پار ناہیں۔ کوئی نہیں سردار سادات باجھوں، شاہ علی دے باجھ دربار ناہیں۔ فقر ہو کے صبر نہ کرے جیہڑا، جبہ فقر دا اوہ روادار ناہیں۔ بہت خوب، بہت۔ افضل نہیں کلام قرآن جیہی، کوئی چپ نہ اہل قبور جیہا۔ نبی پاک جیہا مرسل اک ناہیں، نہیں توجہ خاص حضور جیہا۔ حضرت نوح جیہا کشتی بان ناہیں، لنگھن پار نہ پلڑے پور جیہا۔ نیکوکار نہ وانگ حسین کوئی، بدکار نہ شمر لنگور جیہا۔ درد مند نہ فاطمہ سلام اللہ علیہا جیڈ کوئی، پتر نہیں عباس صبور جیہا۔ پنج تن دے جیڈ نہ بیت کوئی، شان فقر دے نور ظہور جیہا۔ علی وانگ نہ، علی وانگ نہ، علی وانگ نہ سخی دلیر کوئی، پہلوان نہ مرد مشہور جیہا۔ وارث شاہ جیہا گناہگار نہیں، بخشن ہار نہ رب غفور جیہا۔